سن کے نام صحابہ کا سمجھ آگئی نہیں؟ سن کے نام صحابہ داؤں او تیرے سر وچ پاؤندی ساٹے جے نا صدیق عمر دایا میں تے تیرے متھے وچ پاؤندا وٹے ہون بھی ویلائی والیا بھائی تینا کر ایمان کو چاٹے نہیں تا ڈیما شر دے ایویں تو کٹی سے تے جیویں ڈاند کٹیں دا جاتے بھل پردہ سنو سن کے نام صحابہ